الحمد لله الحمد لله عالم الغيب والشهادة الحمد لله عالم الغيب والشهادة والصلاة والسلام على نبيه سيد أهل السيادة وعلى آله والصحابة أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه شهداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله سبحان الله صدر جلسہ مہمان خصوصی مخدومی پیر طریقت رہبر شریعت حضرت مولانا سید قطب علی شاہ صاحب مدظ اللہ دیگر مہمانان گرامی شرکاء اجتماع السلام علیکم ورحمۃ اللہ برادرم مولانا قاری محمد اللہ وسایا صاحب سیالوی چشتی موقع
ناچیز نو بولنے کا موقع دیتا جا رہا ہے. اس موقع پہ جو بیان کرنا چاہنا اس کا عنوان ہے صحابہ کرام صحابہ کرام کی صفائی اور شہادت الہی یعنی نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دی پاکیزگی اور صفائی دی گواہی اللہ جل شانہ نے فرمائی. وقت دی ضرورت پیش نظر اس موضوع کا انتخاب کیتا ہے. قرآن مجید قرآن حمید نے ایک مقام سے محمد صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی مبارک رسالت دا اعلان فرمایا ہے. اسی ہی مقام سے صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین دی پاکیزگی اور صفائے باطن دا اعلان فرمایا. ایک ہی مقام کے دونوں جمع فرمانا دونوں دی قطعیت اور یقینی ہونے کی دلیل اللہ اپنے محمد کریم دی رسالت دا اعلان فرماندا ہے تو فرمایا محمد رسول اللہ محمد اللہ کے رسول ہیں. یہ حضور دی رسالت دا اعلان ہے. صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی پاکیزگی اور صفائی یہ باطن دا اعلان نال ہی والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم انہاں دے ایمان کامل صفائی باطن دا اعلان اللہ نے فرمایا اور جو لوگ
محمد الرسول اللہ کے ساتھ ہیں، اشداء علی الکفار، کافروں کے لیے بہت سخت ہیں، رحماء بینہم، آپس میں بہت مہربان اور رحم دل ہیں، اور انہاں دے اس اعتقاد دی صفائی بیان فرماون تو بعد انہاں دا مبارک عمل دسدا ہے جڑا مخصوص کر دے نے، فرمایا تراہم رکعاں سجدا، رکوع تے سجدیاں وچ دیکھو گے تے کادے واسطے کردے نے، یبتغون فضلا، اللہ دا فضل تلاش کردے رہنے، انہاں دے اعتقاد باطن دے عمدہ پاک ہون دا اعلان بھی اتھے ہو گیا، انہاں دے مخصوص مبارک عمل شریف یعنی قوت نظریہ اور قوت عملیہ دونوں دے کامل ہون دا اعلان اللہ نے فرما دتا کہ میرے مصطفیٰ دے نال دے سنگی نہ انہاں دے عقیدے چ کمی ہے نہ انہاں دے عمل چ کمی ہے، توجہ ہے، اللہ اکبر، آیت مبارکہ تلاوت کر دینا، فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود، فرمایا محمد اللہ کے رسول ہے، اللہ دا اعلان ہے، اللہ کی طرف سے شہادت اور گواہی ہے، محمد اللہ کے رسول ہے، اور ساتھ ہی فرمایا والذین معہ، جو محمد کے ساتھ ہیں، جو محمد کی معیت میں، جو محمد کی صحبت میں، جو محمد کی صحابیت میں، اشداء علی الکفار، کافروں پر سخت ہیں، رحماء بینہم، آپس میں مہربان ہیں، ان کو تم دیکھو گے رکوع کی حالت میں یا سجدے کی حالت میں، اور یہ سب کام کرتے ہیں تو اللہ تعالی کے فضل اور اللہ کی رضا کو تلاش کرتے ہوئے، سیماہم فی وجوہہم من اثر السجود، انہاں دیاں نشانیاں
انہاں دے مبارک چہرے وچ ظاہر ہوندا ہے۔ میرے دوستو، قرآن حکیم نے ایک ہی مقام دے اوپر سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم رسالت دا اعلان فرمایا ہے، اسی ہی مقام دے اوپر صحابہ کرام دے پاک ہون دا بھی اعلان فرمایا ہے۔ تو دونوں دی شہادت اور گواہی اللہ خود دے رہا ہے۔ اس کا مطلب ہے قرآن مجید دے اس بیان دے مطابق جس طرح مسلمان ہونے کے لیے محمد کو رسول ماننا ضروری ہے، اسی طرح محمد کے صحابہ کو پاک ماننا بھی ضروری ہے، ورنہ دونوں کو ایک ہی مقام پر جمع کر کے ان کے یہ صفات عالیہ کو بیان فرمانے کا کیا معنی؟ یہی ہے نا کہ محمد کو رسول مانو اور اس کے ساتھ والوں کو پاک مانو۔ اس کو کہتے ہیں اعدل العادلین احکم الحاکمین بشہادت عادلہ۔ اللہ جیسا کوئی گواہ نہیں، وہ دلوں کے حال کو جاننے والا ہے، جس طرح وہ محمد الرسول اللہ کی رسالت کا اعلان فرماتا ہے اور گواہی دیتا ہے، اسی طرح ہی وہ اپنے پاک محمد دے صحابہ دے ایمان دے کامل اور پختہ ہون دی گواہی دیتا ہے اور اعلان فرماتا ہے۔ تو مومن اگر محمد کو رسول مانتا ہے اور صحابہ میں خلل مانتا ہے، ان کے عقیدے میں خلل مانتا ہے، تو وہ محمد کو رسول ماننے والا نہیں ہے۔ محمد کو جس نے رسول مانا، محمد کے خادموں کو، صحابہ کو، ہم نشینوں کو، خادموں کو، غلاموں کو، حضور سید عالم صلی اللہ علیہ وسلم کے دین کے خاص اولین امدادیوں کو وہ پاک مانے گا تو مسلمان ہوگا، ورنہ سمجھو اس نے محمد کو رسول ہی نہیں مانا۔ دوستو توجہ ہے، اب یہ کیونکہ قرآن مجید کی گل ہے، حتمی یقینی گل ہے، اللہ دی شہادت اور گواہی، ہن اس دے خلاف اگر فرض کرو کوئی روایت بھی آ جائے نا، تو اس روایت دا مطلب مانا ایسا یا رسول اللہ۔
दोस्तों अल्लाह पाक की गवाही जिहड़ी कि यकीनी कुरान मजीद दे अंदर इस तों बाद अगर कोई रिवायत आ जाए जैसा माना मफहूम इस तरह की आयात मुकद्दस और कुरान के यकीनी बयान के खिलाफ हो गए تو اہل اسلام دا یہ اصول ہے کہ اس روایت دا ایسا مطلب مانا کڈو جڑا قرآن دے مطابق ہو قرآن دے ایسے یقینی تے پختہ بیان دے مقابلے کسے راوی دی روایت جیڑی ہے اس نو پیش کر کے تو قرآن نو رد نہیں کیتا جا سکدا کیوں قرآن کول غلطی نہیں ہو سکدی کسے راوی کول ہو سکدی راوی نو بھول لگ سکدی الفاظ ادا کردیاں غلطی ہو سکدی سہے احتمالات راوی دے اندر ہو سکتے روایت دے اندر ہو سکتے لیکن قرآن مجید دے اور اللہ جل شانہ دے پختہ یقینی بیان تو بعد اس دے اندر کسے قسم دا شک شبہ اور روح کمزوری پیدا نہیں کیتی جا سکتی یہ اصول ہے جیڑی گل یقینی ہوئے او دے خلاف اگر ایک قدہ بندہ کو بولے نا تے اگلے کہنے نے یار تینو کھول لے تینو کو پلیٹھا لگ گیا گل اینج نہیں اینج اللہ دا قرآن یقینی قرآن مجید دے یقینی گلاں تو بعد اگر کوئی روایت کوئی قول کسے دا بھی آ جاوے اس دا معنی مطلب قرآن دے مطابق کٹیا جاوے اگر نہیں نہ کٹ سکدا کوئی تو اس روایت نو اس قول نو اس گل نو پاسے رکھ دیو اس دی وجہ نال قرآن نہیں ٹھکرایا جا سکدا مسلمانوں کا اعتقاد
اس منہج اور طریقے دے رہا ہے. اج بھی جڑے مسلمان لوگ ہیں وہ اسی طرح کا ہی اعتقاد رکھتے ہیں کہ میاں اگر کوئی روایت آ جائے گی قرآن دے خلاف تو روایت کا مطلب ہوتا ہے یہو جا کڈاں گے جڑا قرآن دے مطابق ہو جائے, جی نہیں ہو سکے گا تو پھر انہوں چھڑ دیاں گے, انہوں پاس رکھ دیاں گے, یہو ہی آخان گے وہ غلطی ہے, قرآن سے غلطی نہیں ہو سکتی. قرآن مجید کا ایڈا واضح بیان, ایڈا واضح بیان جس کے اندر کسی قسم کی تعویل کی کوئی ضرورت ہی محسوس نہیں ہوتی. ہر مسلمان سنتے ہیں مانا مطلب لے لینا ہے, حاصل کر لینا ہے کہ محمد الرسول اللہ کس کو شک ہے؟ اے سنتے ہیں ہر بندہ آخر یار قرآن کی گل برحق کے محمد اللہ کے رسول ہے تے نال ہی فرما رہے ہیں والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. والذین معہ اور جڑے رسول دے نال نے رسول کی معیت میں, ظاہر بات ہے رسول کی اولین معیت اور صحبت پانے والے تو سب سے پہلے ہوں گے نا. والذین معہ جو رسول کی معیت میں ہے صحبت میں انہوں نے کی صفت ہے؟ اشداء علی الکفار. یہ خبر اللہ دے رہا ہے, اللہ ان کی خبر دے رہا ہے, شہادت دے رہا ہے ہاں جی کہ وہ لوگ کافراں واسطے سخت نے, رحماء بینہم اور آپس دے اندر مہربان نے, مشفق نے, شفیق نے, رحم دل نے. اللہ اکبر. یہ دو صفتاں اللہ نے انہاں دیاں دسیاں, حضور دے یاراں دیاں دسیاں. تو کیونکہ اللہ بیان فرما رہا ہے تے اللہ دا بیان جڑا ہے اسے شک نہیں, یہ دا مطلب ہے اس گل شک نہیں ہو سکتا اور کرن والا مسلمان نہیں رہے گا کہ نبی دے صحابہ وچ دو صفتاں ضرور نے, کافراں واسطے سخت نے اور آپس دے اندر وہ مہربان اور محب اور شفیق. دوستو اللہ تعالی دی شہادت عادلہ تو بعد مسلمانوں نے اس گل دے اوپر اتفاق رکھا ہے کہ مصطفیٰ کریم دے صحابہ دین دے بارے انہاں دے اندر ایک ذرہ برابر بھی خلل نہیں ہو سکتا. آپس دے اندر اگر کدی بھی کوئی گل ہوئی ہے تو انہاں دے قلبی وٹ ویر دی وجہ نہیں ہو سکتی, اجتہاد ہو سکتا ہے. کیونکہ جب پروردگار نے فرما دیتا کہ آپس وچ مہربان میں تو انہوں نے آپس رحمت شفقت محبت اللہ نے دس دیتی, تو ہوں کیویں ممکن ہے اللہ جنہوں کے دلوں کے آپس کے گٹھ جوڑ کی کیفیت اتنا مضبوط لفظوں نال بیان فرماوے تو پھر انہوں کے اندر فرق آوے, وہ تو اللہ کے علم فرق آنا ہے, اللہ کے علم خبر فرق نہیں ہو سکتا. تو پتہ چلیا مصطفیٰ
الفاظ یار آپس وچ بالکل ایک نے ہے جی اور واقعی رحم دل شفیق مشفق نے اور جیڑے جنتی لوکاں دے صفات اس دنیا وچ ہوندے نے دلاں وچ بالکل انہاں دے اندر موجود سن ریا مسئلہ اگر انہاں دے آپس وچ کوئی اختلاف ہوئے تو محل اجتہادی آکھنے پینے نے او نہ دین دی نفرت تے نہ آپس دے وٹ ویر کیونکہ دوویں گلاں قرآن دی گواہی اور شہادت دے مخالف نے اور قرآن دے خلاف ہو نہیں سکتا بول دے نہیں ذرا اچھی بولو سبحان اللہ ایک بڑا اصول ہے مسلمانوں کوئی کتا بھی کسے منیو روایت لے کے نہ کوئی کسے دا قول لے کے کوئی کسے دی گل لے کے کوئی فرسودہ خیال لے کے کوئی قول شاذ لے کے حضور دے صحابہ کرام دے خلاف کوئی ذہن بنان دی کوشش کر رہا ہوئے اونوں ایک کوئی جواب دیو اللہ دی گواہی منیے یا تیری بک بک منیے انی لیا جدو اللہ نے اصول بنا دیتا کیونکہ اصول بن گیا ہے ضابطہ بن گیا ہے کلیہ بن گیا ہے کی محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء پروردگار نے فرما دیا کہ میں کہتا ہوں محمد اللہ کے رسول ہیں اور محمد کے سنگی سچے ہیں ایڈے سچے نے کہ جتھے ویر رکھنا ہے کافراں نال اوتھے ویر ہے تے جتھے پیار رکھنا ہے سجنا نال اوتھے پیار ہے جد اللہ نے گواہی دے دیتی شہادت عادل آسمان تو اتر آئی اور سنگیا ہن راوی دے اندر قصور کڈنے سوکھے نے اللہ دے قرآن دا منکر ہونا تے بدبختی ہے تے بربادی ہے میری میری گل نہیں ہو سمجھے ہن اہل سنت و جماعت دی عظمت ہوئی ہے کہ اے اس اصول تے بنیاد تے قائم رہندے نے اور مصطفیٰ دے صحابہ دے متعلق انہاں دے کامل ایمان عشق اور انہاں دے کامل حکمت والے ہون دا یقین رکھ دے نے اللہ دیا قرآن دیا ایہو جیاں آیاتاں دے نال جیویں محمد دی رسالت تے یقین رکھدے نے محمد دے صحابہ دی صحابیت دے پختہ ہون دے اُتے وی اہل سنت اوویں یقین رکھدے نے ہن سجے کھبے کس کوئی روایت لے کے خبر واحد جس کو کہتے ہیں جو زیادہ سے زیادہ زن کا فائدہ دیتی ہے اور زن یقین کے مقابلے میں کچھ حیثیت نہیں رکھتا او زن دے پیچھے لگ کے یقین چھڑ دے نے تے اہل سنت و جماعت یقین دے پیچھے لگ کے تے گمان چھڑ دیندے نے ذرا بولو اچھی آواز نال سبحان اللہ اے درویز سونیا اللہ قرآن مجید دے بیان دے خلاف قرآن مجید دے فرمان دے خلاف اگر کسے بھی کوئی ظاہری علامت ظاہری نشانی قرآن دے فرمان بیان دے خلاف آ گئی ہے
مصطفیٰ دے یاراں نے، مصطفیٰ دے اہل بیت نے قرآن نو یقین نو مد نظر رکھے، او گمان وہم تے شک والی گل دے پیچھے نہیں گئے، قرآن دے خلاف ویکھ کے اونوں غلط آکھیا ہے۔ اس موقع دے اوتے بڑا عجیب جا بیان خود مولا علی مشکل کشا دا سنانا، سند ایسی ہے جنہوں حافظ ابن حجر عسقلانی نے فتح الباری دے اندر صحیح فرمایا ہے، اور مسند احمد بن حنبل دی تحقیق کرنے والے جننے نے انہوں نے یا حسن لکھیا یا صحیح، توجہ ذرا تھوڑا جا واقعے والا اشارہ کر دینا، جنگ جمل دے نام تے صحابہ کرام دی ایک جنگ مشہور ہے جنوں جنگ آکھنا غلط ہے، لیکن کیونکہ مشہور ہے میں وہی کہہ رہا ہوں، جمل اونٹ نو کہندے ہیں، سیدہ صدیقہ حضرت اما عائشہ پاک آپ اونٹ دے اوپر سوار سن، اس نسبت نال اس واقعے نو جمل دا واقعہ کیا جاندا ہے۔ ایک طرف مولا علی تے مولا علی دے صحاب نے، انہاں وچ مہاجرین وی ہیں انصار وی ہیں، دوجے انہاں دے مقابلے دے اندر حضرت زبیر بن عوام نے اور حضرت طلحہ بن عبید اللہ نے، یہ دونوں شاہ علی مشکل کشا وانگوں عشرہ مبشرہ وچوں نے، انہاں دس صحابہ وچوں نے جنہاں نو پاک نبی صلی اللہ علیہ وسلم نے کٹھی جنت دی بشارت دتی سی، طلحہ بن عبید اللہ، زبیر بن عوام، زبیر بن عوام دا حضور نال جسمانی رشتہ بھی سی، حضرت صفیہ نبی پاک دی پھوپھی محترمہ نے حضرت صفیہ دے حضرت زبیر بن عوام پتر نے، تو سمجھو حضور دے بھی بھائی لگ گئے، مولا علی دے بھی بھائی لگ گئے، ایویں اس جمل دے واقعے دا پس منظر اصلی سبب حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت بنے، آپ نو شہید کرن والا عبداللہ بن سبا یہودی سی، اور اس کمینے دے نال اسلام تو تنگ منافق لوگ سن، یا پھر بعض ایسے بھی رل گئے جڑے کم عقل سن۔ بہرحال حضرت عثمان غنی دی شہادت کسے صحابی کول نہیں ہوئی، ذہن میں رکھنا، اس کے خلاف جو لکھا ہوئے سمجھا جائے سب جھوٹ ہے۔ حضرت عثمان غنی کی شہادت کسی صحابی کے ہاتھوں میں نہیں ہوئی،
اس کام کا بڑا بدبخت عبداللہ بن سبا یہودی تھا، جس کو روایات میں الحمیت الاسود الموت الاحمر وغیرہ کے لفظوں سے یاد کیا گیا ہے، اور نال اسلام تو آوازار تنگ منافقین لوگ، اور نال کئی ایسے جاہل کم سمجھ کہ جڑے غیران دی آواز ہے پھس کے غیران دے نال کھلو گئے، یہ ہو جائے لوگ سن صحابہ کرام حضرت عثمان غنی دی شہادت سے شریک نہیں ہوئے۔ اس گل نو خصوصی ذہن وچ رکھنا ہے، اس دے خلاف تاریخ اگر بولے تو اس تاریخ نو سمجھا جے یہ ورکے پھاڑن دے قابل ہے کہ پڑھن دے قابل نہیں، وہ جھوٹ ہو سکتا ہے سچ اتنے ممکن نہیں۔ آ گئی یہ سمجھ؟ کوئی نہ، ہن گل سمجھا نے دوستو، تفصیل چ نہیں جانا چاہتے، ایک پاسے جماعت مولا علی دی، دوجے منے جماعت حضرت طلحہ تے حضرت زبیر دی۔ ہوں عام ساڈے سفی قسم دے کم علم لوگ یا پھر منافقت رکھن والے، انہاں دا اے ذہن ہے کہ جدھر علی پاک ہو گئے اے سارے جنتی ہو گئے، جدھر دوسرے ہو گئے وہ سارے جہنمی ہو گئے، کیونکہ وہ علی دے مقابلے میں آ رہے ہیں، تے علی دے مقابلے چاہن والا جہنمی۔ یہ عام ذہن ہے، لیکن اسے موقع پہ قرآن نو سمجھنے والے علی تو پوچھنے ہیں، کیا انہاں بھی انج دا کوئی فیصلہ دیتا ہے کہ میرے منے والے سارے جنتی نے، ادھر منے والے سارے جہنمی نے؟ یہ ہن صحیح روایت سنو، مسند احمد بن حنبل دی، تاریخ دی کتاب نہیں حدیث دی کتاب ہے، سند ضعیف نہیں سند صحیح ہے۔ آئی نہیں سمجھ؟ کوئی نہ، عمر بن جرموز، عمر عین میم رے واو، عمر بن جرموز نادا قبیلہ تمیم دا ایک شخص سی، صحابی نہیں سی، مولا علی والے پاسے سی، انہیں حضرت زبیر بن عوام سرکار نو شہید کیتا، اسے دوران پاک علی والے پاسے ایوے مقابلے وچ حضرت زبیر طلحہ نے حضرت زبیر نو شہید کیتا، عمر بن جرموز تمیمی نے قتل شہید کر کے، تو ہون کیونکہ انہیں سمجھیا بھئی علی والے پاسے ہاں تے جنت تے میری پکی، او آیا پاک علی نو خوش خبری دین آستے کہ میں زبیر نو قتل کر آیا، دستک دیتی، توجہ، آیا آن کے خوشی نال اس گھمنڈ کے خیال مبتلا ہو گئے،
میں علی دے مقابلے وچ آمن والے زبیر بن عوام نو قتل کر کے آیا وہاں جدو علی نو جا کے دساں گا علی مینو انعام دے گا سب تو پہلو مینو جنت دی بشارت دے گا کیونکہ میں علی والے پاسے ہاں جس لینے جا کے ابن جرموز نے پاک علی نو بارواں بار دتی صفیہ دے پتر دا قاتل آیا وہاں صفیہ پہلو دس چکیا نبی پاک سرکار دے پھپھی محترمہ نے انہاں نے پتر نے حضرت زبیر بن عوام اتنا عظیم صحابی نے سونے نبی نے بخاری وچ آیا بخاری دے فضائل مناقب وچ آیا سونے نبی نے انہاں نوں فرمایا سی فدا کا بھی امی اے زبیر میں محمد دے ماں باپ تیرے تے قربان ہوں اللہ اس بدبخت شخص نے اقدام کیتا منحوس کرن تو بعد علی پاک کو جنت دی توقع جنت دی بشارت سنن دی آس لے کے جا اچھی آواز نال آکھیا میں صفیہ دے پتر دا قاتل آیا حضرت مولا علی مشکل کشا روایت صحیح نہ ہوئے میں مجرم مولا علی مشکل کشا نے فرمایا بشر قاتل ابن صفیہ دا بنار فرمایا صفیہ دے پتر دے قاتل نو جہنم دی بشارت دیو خوشخبری سناو جہنمی ہون دی کیونکہ میں محمد کو سنیا سی حضور نے فرمایا سی پاک علی فرما دے نے میں محمد کو سنیا سی حضور نے فرمایا سی لکل نبی حواری و حواریا الزبیر بن العوام فرمایا ہر نبی دا خالص یار ہوندے میں محمد دا خالص یار زبیر بن عوام شفیع محمد سرکار زندہ باد حضور پیر سید امام علی شاہ صاحب زندہ باد حضور پیر میرے علی شاہ سرکار زندہ باد للکار ہے للکار ہے شیر کی للکار ہے شیر کی للکار ہے جیوے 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 پیر مرشد خواجہ شفیع محمد لجپال زندہ سبحان اللہ
دوستو توجہ فرماؤ، اور سارے نے چل رہے گل ال توجہ فرماؤ، دیکھو عام ذہن یہ ہے کہ مولا علی والے پاسے جو کھلوتا ہے تو اتنے جنتی مقابلے والا جانی، مولا علی والے پاسے کا بندہ مقابلے دے بڑے بندے نے قتل کر کے مولا علی کو انعام سے بشارت لین آیا ہے، تے آپ اگوں کی فرماندے نے اللہ فرماندے نے اس بندے نو خوشخبری دیو جہنم دی، کیا بات، وہ علی والے پاسوں مخالف فریق دے سربراہ نو مار کے آیا کھڑا ہے، تے اپنے گمان خیال وچ جنت لین آیا کھڑا ہے، تے پاک علی فرماندے نے اینو جہنم دی بشارت دیو، اے صفیہ دے پتر نو قتل کر کے آیا کھڑا ہے، میں حضور تو سنیا صفیہ دے پتر دا قاتل جہنمی، ہن سمجھو گل مسلمانو، قرآن دا اصول کہ محمد دے نال والے آپس وچ مہربان اور شفیق اور رحم دل نے، تو کیونکہ مولا علی قرآن پہ یقین رکھن والا ہے، رسول دے منہ وچوں گواہی سن چکے نے کہ زبیر محمد دا مخلص ساتھی، مولا علی نے قرآن پہ یقین رکھیا ہے، بھاویں مولا علی والے پاسے بندہ کھلوتا ہے فریق مخالف نو قتل کیتا ہے، لیکن کیونکہ جنوں قتل پہ کر رہا ہے وہی ہے جیدے پاک ہون دی گواہی اللہ نے قرآن وچ دتی ہے، اور قرآن دستا ہے کہ علی دینا دا دل آپس وچ اک کے، مولا علی مشکل کشا نے ہن اے نہیں ویکھیا میرے منیوں پہ لڑدا ہے، میرے واسطے پہ لڑدا ہے، آپ نے وہ جہنمی ہون دی خبر دے دیتی، معلوم ہویا صحابہ کرام دا اہل بیت کرام دا آپس وچ اک ہونا، اللہ نے جویں قرآن دسیا اویں ہے، اگر اس دے خلاف کسے تو سنے کسے تو ویکھے اونوں غلط آگ سکنا ہے، اللہ دے قرآن نو غلط نہیں آگ سکنا ہے، مولا علی نے ہوئی دسیا اللہ دے قرآن دے مطابق زبیر، لہذا زبیر نو قتل کرنا لا جہنمی ہے، زبیر خود جنتی ہے، بولو بولو بولو، درویش اس واقعے تو مولا علی دی اس گل تو پتہ لگدا ہے صحابہ تینوں ایک دوے دے مقابلے دسن نا تے آکھی دوویں جنتی نے، تے صحابی دا مخالف ہوے صحابہ دا مخالف ہوے تے پاک علی والے پاسے نظر آوے تے سمجھی جانمی اے
کیوں صحابہ دے جنتی ہون دی خوشخبری گواہی قرآن نال ہے تے جدوں وہ قرآن نال نے اودے مقابلے میں شامل والا وہ بدنیتا ثابت ہو جانے ہیں لہذا پتہ چلیا اوے مصطفیٰ کریم دے یاراں دے مقابلے وچ اگر کوئی یاراں تو علاوہ ہو راوے تو دے جنتی ہون دی گواہی نہ دیوی جنا چیر اودی گواہی پاکاں دے منہ وچوں نہ سنے سمجھ نہیں لگی نے یہ مطلب ہے خالی یا علی علی دوسرے صحابہ نو گاڑ مندہ بول کے یہ دے نال کوئی جنت نہیں جا سکتا یہ خود گواہی میرے شاہ علی مشکل کشا دیے کہ انہاں فیصلہ فرما دیتا ابن جرموز ساڈے بھاویں ساڈا مقابلہ ہے اور ساڈی اجتہادی گلاں نے ہے جی تے ایسا کوئی اندر دے ویری نہیں ایک دوجے دے ساڈے اندر دے ویر صرف کافراں نال نے اسانوں تے رب نے رحما و بینہم فرما دیتا ہے لہذا تو ہن ساڈے یار نو بھاویں ساڈے مقابلے وچ کھلوتا ہے تو مار کے آویں تو جنتی نہیں ہو سکنا ہے او معلوم ہویا پاک علی دے نال دوستی دا دم بھرن والا جنہ چر مصطفیٰ دے یاراں دی غلامی نہیں کرے گا انہ چر علی دا نہیں ہو سکدا جو ہے کچھ ہی بولو نا تو میں ہر کسی دے منہ وچ یا علی دا نعرہ سن کے تے جنتی ہون دیاں گواہیاں دتی بیٹھے تو خدا خدا جدی گواہی دے وے اوتھے گواہی دے رسول پاک جتھے گواہی دے وے اوتھے گواہی دے صحابہ تے اہل بیت انہاں دے جنتی ہون دی گواہی خدا رسول اوتھے دے تو ہر ایک جڑ یا علی دا نعرہ چا مارے او باویں صحابہ دے مقابلے صحابہ دا گستاخ ہوے ہیں صحابہ دا گستاخ ہوے یا اہل بیت دا گستاخ ہوے تو انہوں جنتی سمجھی بیٹھا کیوں ہے کہ علی دا نعرہ پہ مار دا ہے جلہ علی دی طرفوں مار دے وے مخالف انہوں تو سگو جہنم پہ جاندہ ہے علی والا مار دا ہے پہ یہ دا مطلب ہے پاک علی دی بارگاہ میں جلی علی دی خوش آمدہ کوئی نہیں چل رہی ہے انی دا ملنگ اگر کوئی خوشام تا کٹی لگا جاوے کہ میں جی علی دا نعرہ مار چھوڑنا تے بس علی دا ماں نا نا یہ ہو جائیں یہ تے پاک علی تو ثابت صحیح سندہ نال ہو گیا تاریخ دی گل نہیں کی تھی توجہ ہے اللہ اللہ اکبر اللہ اکبر ہائے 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 سنو افسوس ہے کچھ لوگ کہتے ہیں جی فلاں لوگ جو ہے نا اہل بیت کی تعریف میں صفت ثنا میں منقبت میں کلام بہت اچھا پڑھتے اور لکھتے ہیں یہ دلیل ہے وہ جنتی ہیں یہ دلیل ہے وہ اہل بیت کے عاشق ہیں انی دیا جیدی تلوار علی پاک واسطے
اٹھیے تے مقابلے نوں مقابل نوں میدان دے وچ شہید پیا کردا ہے او دا اے عمل تے جنتی نہیں بنا سکیا تے خالی لفظ تے لے قلم چل پینا تے شاعری چل پینی مولا علی تے پاک حسین دے حق اے جنتی مڑ کیویں بناوے گی جلا جنتی بنن واسطے شرط جنہاں دی پاکی دی گواہی قرآن نے دتی اے انہاں نو پاک آکھے گا تے پھر زبان اللہ دی بارگاہ وچ قبول ہوے گی ورنہ کوئی میری گل نہیں سمجھا شاعری تے شاعر تے ویسے ہی چولی چپ ہوں کہ نہیں شاعری شاعر طبقہ زیادہ تر چولی چپ ہوں انہاں شعر اس واسطے لکھنے ہوندے نے بھی اوتھے پڑھاں گے تے اوتھوں روپیے لب جان گے اوتھے پڑھاں گے اوتھوں لب جان گے او ہر محفل دے حال دے مطابق کلام بنا کے تے پیسے لے لیندے نے خود امام حسین پاک تو بھی صحیح سندہ نال ثابت ہے کہ فرمایا جڑا شاعر ہوندا ہے اے دا کیڑا دین ایمان ہوندا ہے امام حسین سرکار تو روایتاً صحیح سند نال ثابت ہے طبقات ابن سعد دے اندر ہاں جی او فرزدق شاعر ہویا ہے مشہور شاعر ہویا ہے فرزدق تے او اہل بیت دی شان وچ بھی شاعری کردا ہوندا سی تے امام حسین پاک سرکار نے انہوں پیسے دیتے شاعری دے کسے آکھیا کیوں دیتے جے آپ نے فرمایا شاعر کوئی پتہ نہیں کیڑے پاسے موڑ پوے یہ دا کیڑا دین ایمان نے ہویا تے شاعر کہ موڑ پوے میرے آل تے موڑ پوے میرے خلاف ان دا کوئی نہیں دے دیتے نے چلو شرم کرے گا سمجھ لگی نہیں اللہ دے بندیو شاعر قرآن نے فرمایا فی کل وادی یہی مون شاعروں کا کام ہے ہر وادی میں حیران پریشان پھرتے ہیں ہر پاس بڑھ جان گے یہ شاعران کی ایک کمزوری کوئی شاعر ہی شاعر ہوئے آلہ حضرت بریلوی ورگا جڑا اس خوشامتی روش تو پاک ہو گئے والا حضرت بریلوی ورگا بولو نا کروں مدح اہل دول رضا کروں مدح ریاست سی
اس دے نواب نے آکھیا تواڈے مدرسے دا خرچہ گھٹ گیا ہے تنگی پریشانی ہے ساڈے واسطے دو چار شیر لکھ دیو سال دا خرچہ اسی بھیج دینے ہاں آلہ حضرت نے انہوں جواب دیتا کروں مد حال دول رضا کروں مد حال دول رضا بڑے سی بلا میں میری بلا میں گدا دنیادار نواب آخر ہے ساڈی تعریف دے اندر شیر لکھ دے احمد رضا سال دا خرچہ دے دیاں گے آپ فرماندے نے میں تے ساری کائنات دے بادشاہ سنے محمد کریم دی تعریف کرن والا واں کسے نواب دی تعریف کرن والا نہیں کروں مد اہل دول رضا کروں مد میں دے تعریف کراں دے سارے جگ دے والی مختار دی کراں کروں مد اہل دول رضا بڑے اس بلا میں میری بلا نواب لالچی مینو لالچی پہ سمجھتا ہے آندا ہے لالچ دے اندر شیر پڑھ دے گا میری تعریف چا کرے گا میں سال دا خرچہ کٹھا کر دیاں گا ایک مصیبت ہے اس مصیبت دے مکان واسطے ساڈی ایک مصیبت سٹ دیو کی اکو جواب اینو دے دیو میں گدا ہوں اپنے کریم میں کریم کا میرا دین پار نہیں میں گدا پارا نہ